صلى عليك الله يا ابن عبد الله أحمد حبيبنا عليك السلام. ذرا بیٹے دی اگلے بات سن لو. نبی پاک دے قسم چاچا زاد بھائی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما پیغمبر نے فرمایا اذا سألت فاسأل اللہ وإذا استعنت فاستعن باللہ. اے عبداللہ میرے بھائی جدوں بھی سوال کرنا ہے رب کو سوال کرنا ہے, جدوں بھی مدد منگنی ہے رب کو مدد منگنی ہے. امید لو اہل صراط مستقیم. اپنے چچا عباس کو بھی اللہ دے نال جوڑے ہے, اپنے چچا عباس دے بیٹے عبداللہ کو بھی اللہ دے نال جوڑے ہے. سنو سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ صراط مستقیم کیے. ایک بندہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے کول آیا ہے, آگے کہنے لگا سیدنا علی میں ایک بندے دے پیسے دینے نے, حالات میرے بڑے ٹائٹ ہو گئے نے, میں پیسے نہیں دے سکتا, مینوں کوئی پیسے روپیے دے دیو, درہم و دینار دے دیو, کوئی شرفیاں دے دیو تاکہ میں وہی رقم ادا کر دیاں. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا الا اعلمک کلمات علمنیہن رسول اللہ. تو کسی دے پیسے دینے نے دے حالات تیرے ماڑے نے, کیا تینوں کلمے نہ سکھاواں جڑے کلمے مینوں اللہ دے پیغمبر نے سکھائے سن. سیدنا علی المرتضی عربی زبان جانتے نے, عربی زبان دے ماہر نے, علوم و فنون دے ماہر نے. سیدنا علی المرتضی نے کوئی درود کڑھ کے نہیں دیتا, کوئی وظیفہ کڑھ کے نہیں دیتا, کوئی دعا کڑھ کے نہیں دیتی. اے جے سیدنا علی دا منہج, اے جے سیدنا علی دا مسلک, اے جے صراط مستقیم, اے جے ساڈے جامعہ دا پیغام. سیدنا علی نے فرمایا الا اعلمک کلمات علمنیہن رسول اللہ. کیا تینوں میں کلمات نہ سکھاواں جو کلمات میں اللہ دے پیغمبر نے سکھائے نے. وہ کہنے لگے کہ مینوں لازمی سکھاؤ. کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا تو اے کلمے پڑھیا کر, اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک. اے کلمے پڑھنا تیرا کام ہے, اے مسنون وظیفہ پڑھنا تیرا کام ہے. اگر سیر پہاڑ دے برابر سونا بھی تیرے تے قرض ہوئے گا, اللہ اس وظیفے دی برکت دے نال تیرے قرض نو اتار دین گے. سیدنا علی المرتضی نے دیکھ لو اس دکھی بندے کو رب نہ جوڑیا. بھائی جان ادھر ویکھو یار, ادھر ویکھو. علی رضی اللہ تعالیٰ عنہ قوالیاں لڑنا تے بندہ صراط مستقیم تے نہیں نہ ہوندا. حضرت علی دا ملنگ پڑھنا تے بندہ صراط مستقیم تے نہیں نہ ہوندا. جے سیدنا علی نال پیار کردے ہو تے سیدنا علی نے تے امت نو پیغمبر دیاں دعاواں سکھائیاں نے.